تے شادی وی کرنی اے؟ رن تیری، تینوں کٹ کٹ کے تے الو دا پٹھا بنا دیونا اے۔ میں آہنا شادی نہ کر۔ کی کرنی اے؟ لے بھئی دوستو، آ بھئی سکولوں آ گیا ایں؟ اج تیری کڑی آئی ودی آہی۔ اوہ آہدی پئی آ بھئی، اوہنوں آکھیا اے میرے مگر آ جاسی چیلیاں والے۔ فقیرنی اے، فقیرنی نال پرنیونا ای؟ نہیں۔ فقیرنی نال کوئی نہیں پرنیونا؟ کیہڑی؟ ایہہ کڑی کائی پسند کرے نا کسے نوں؟ وریام والے پسند کرے نا اے؟ یعنی کہ سوہنی تے چٹی چھوہر۔ اپنی شکل ڈٹھی، ہفتے بعد توں نہانا کالے صابن نال۔ پڑھی ہوئی لینا اے؟ آپ کتویں پڑھنا اے؟ کچی۔ ٹھکے ای۔ اپنا پتہ اے بھئی آپ تاں پڑھنا اے کچی، تے کڑی لینا اے 10 پڑھی ہوئی۔ اچھا گل سن، کائی چھوہر پسند اے؟ کتھے اوہ؟ کدھر رہندی؟ وریام والے رہندی ٹیشن تے۔ اوئے، اوہ تاں اتھے کاغذ چگدی اے۔ فقیرنی نال پرنینا اے؟ فقیرنی نال پرنینا اے؟ نہیں۔ تے ہور؟ ہور چٹی نال۔ چٹی چھوہر نال؟ اچھا گل سن، میں گل کیتی اک چھوہر نال۔ اوہ آہدی اے بھئی ایہہ سکول تاں جاندا نہیں اے، تے میں ایہدے نال شادی نہیں کریندی۔ سکول جاندا نا؟ سبق پڑھدا نا؟ ایہہ پنکو ایہدا ناں ای نے، سکولوں اوہ تے آیا بیٹھا اے، کڑی ایہدی نس گئی اے، ہن بیٹھا ہسدا اے۔ کڑی تے تیری نس گئی اے۔ اوہ وگ گئی اے مصلیاں والے۔ اوہ اس نے آکھیا بھئی چھوہر تیرا گندا اے، سنتیں تاں بہندا نہیں اے ایہہ۔ میں اوہنوں آکھیا بھئی سنتیں کوئی نہیں بیٹھا ہویا، میرے کول غلطی ہو گئی اے۔ ہن بہہ جاسیں سنتیں؟ پکی گل اے؟ میں اوہنوں سد لیاواں مسلن نوں؟ مسلن لینی اے؟ نہیں۔ نہیں۔ مسلن کاہ نہیں لینی؟ نہیں۔ مسلن کیا لینا ہے آپ سے؟ ہور کیہڑی لینی؟ چٹی چھوہر۔ اور ویکھیں، گھروں توں اک واری سالن منگیں، تینوں دوئی واری کوئی سالن نہیں دیندا، تے توں چٹی کڑی لینا۔ کیا نہیں سا، پہلے پڑھ تاں سہی۔ پہلے نہیں پڑھیا پہلے۔ اچھا دوستو، ایہہ پنکو دی ویڈیو نوں نا لائک، شیئر تے کمنٹ کیتا کرو تے سبسکرائب کرو the channel. آکھ لائک شیئر کرو۔ لائک شیئر کرو۔ آکھ فالو وی کرو۔